ایہہ ہے جی۔ ہن میں تیرے صدقے جاواں، گڈ، ایہدے نال گل توں کرنی کہ میں ڈائریکٹ؟ نہیں، ڈائریکٹ، ڈائریکٹ۔ اوکے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ انڈرسٹینڈ کر۔ پچھے کتھوں آیا تے کہیں ہانگ کانگ توں آیا۔ Yes, I'm not understand your talk. سمجھ آئی؟ تہاڈی مینوں نہیں آئی، میری تہاڈی حساب برابر ہو گیا، ٹھیک ہے؟ ہن آپاں گل کرنی ہے پنجابی وچ۔ اوکے۔ اصل دے وچ جی میں اک فنکشن ہے ساڈا تے ڈانس واسطے لیون آیا جی، کوئی بچی، کوئی مستورات ہو۔ ڈانس واسطے ایہہ کڑی لے جاؤ جی، تے دوجی اللہ تہانوں ایہہ چوں ہی دے دے گا۔ ایہہ او بھئی گل سن۔ ہاں جی۔ آ سکھ سرداراں دی راہداری عمران خان کھولی ہے نا؟ ہاں جی، ہاں جی۔ تیری میں کھولنی یار۔ ایہہ بھلیں نا، میں تینوں پیغام۔ ایہہ تینوں پیغام تے بھلیں نا۔ ایہہ بچی ہے۔ ٹھیک ہے، مینوں ایہہ کڑی پسند ہے، تسی ایہدا ریٹ دسو بھائی جی، پیسے دسو کنے؟ 5 لکھ روپیہ جی۔ 5 لکھ روپیہ؟ بے غیرتو، 5 لکھ منگدے ہو، شلوار تے اوہدی پاٹی ہے ساری۔ اوہنوں کوئی کپڑا وی تاں لے کے دیو نا۔ اوئے فیشن آ اے بھائی۔ تے ارلے پاسے وی کرو یا صرف دسنا وے کہ پرلی ترٹی ہے تے ارلی صحیح ہے؟ ایہہ کیہڑا فیشن ہے، مینوں دسو۔ فواد چوہدری، ایہہ فیشن آ۔ اچھا، فیشن ہے۔ اج کل چل انج دے رہے آ۔ جی تسی چلاؤن والے ہو، تہانوں پتہ جی کس طرح چل رہیا جی، مینوں تاں اس گل دا نہیں تے بھائی جی لین۔ اچھا، ریٹ مکاؤ جی، رولا مکاؤ۔ 5 لکھ روپیہ جی۔ ایک گانے کا۔ ہک گانے دا؟ 5 لاکھ۔ کنے؟ تسی مینوں 17,000 روپیہ۔ 5 لکھ، ہاں۔ 17,000 روپیہ دیو، میری پھپھی ایسا ڈانس کردی ہے، توں کہنا کہ ایہہ میں کہواں گا۔ بے غیرتا، کوئی لین دین والی گل کرو۔ 5 لکھ روپیہ ہک ڈانس دا ہویا تے تماش بین تاں تہاڈی بھین کڈھ دے گا۔ بڑا نہیں آؤ، ریٹ مکاؤ صحیح۔ کنے پیسے اک ڈانس دے؟ 5 لاکھ۔ 5 لکھ روپیہ، توں نیزے تے ڈانس کرنا ہے؟ ارے آہ سچا ہے نا، مینج مارکیٹ دے وچ تسی کم کرنا ہوندا۔ 5 لکھ تسی اک گانا، ایہدی کوالٹی کی ہے؟ کوالٹی ایہہ، ایہہ گانے دے وچ نا قدرتی لباد چپ ہو جاندی ہے۔ اوہ تے ایہدی ویڈیو ایہہ جدوں دی ایہدی ویڈیو نا وائرل ہوئی آ، ہاں۔ تہاڈی وی بھین دا دھیاڑی دا، تسی ویڈیو والی گل کردے ہو۔ ایہہ ہوئی نہیں ہے، روزی والے اڈے تے کھلوتی ہے۔ چلو میں ساری اوتھے دے دکانداری، ایہہ شنگاری سی۔ ایویں بے غیرت، میری گل سن۔ میرے نال کلیئر گل۔ 20 منٹ دی اوہ ویچ، اگے ویچ۔ میں تہاڈے نال نیکسٹ ٹائم انٹری نہیں کرنی ہے۔ تسی اس قابل ہی نہیں ہے تہاڈے نال انٹری کیتی جائے۔ او پاگل ہے۔ تہاڈا سٹینڈرڈ ہی نہیں ہے تہاڈے نال انٹری کیتی جائے۔ گندیاں جگتاں توں علاوہ تہانوں ہور آندا کی ہے؟ اس کول ڈرامہ کرن نوں۔ دماغ نہ خراب کریا کرو۔ چھڈو ذرا، جا کے کم کرو۔ حمام پا لئیے ہن۔ تمیز نہیں ہیگی تہانوں گل کرن دی نا، پیار نال گل کرو کہ تیرے پچھے ہو۔ پتر، توں اج سروں دا تیل 50 روپے دا کول رکھنا ہے اس پاسے۔ ایہدے پاسے کوئی گل نہیں۔ گناہ، گناہ معاف۔ تاڑیاں ہونیاں چاہیدیاں جی۔ انٹری کرو، کلیپ ہونی چاہیدی۔ انٹری کرو۔ Thank you so much. مینوں کلیپ تے کلیپ۔ شکر اللہ دا، میرے نال سارے پیار کردے نیں۔ تہاڈیاں بھیناں دیاں تے لتاں چک کے وی لوکی پیار نہیں کردے۔ تسی آہ تاڑیاں مار کے لڑائی ہور تیز کرا لینی ہے۔ اوئے ہن تاں خوش ہو جا، ہن سالیے سارا کجھ کہہ ہٹی آ۔ ہیں؟ شوگر آ رہی، ہتھ نہ لا مینوں۔ ہتھ کیوں نہ، سڑی آ توں۔ سالیے ڈائریکٹر نے کہیا ہتھ لاؤنا آ، ایہہ لکھیا آ وچ۔ ہاں، اوہنے کہیا نہ منے چھپڑ گلا وی کر لئیں۔ اوہ ایداں ہی آ، اوہ آپ سکی پھپھی جو ہویا وا۔ کیسی کنجرانہ طبیعت ہے تہاڈی۔ تہاڈی کی گل آ؟ آؤ۔ شلوار گلی آ؟ میرا تاں جی بلڈ پریشر لو ہو گیا۔ میں کہیا ایہناں کنجراں نال مینوں وی مرواؤن۔ بے عورت دی عزت کیتی کرو، عورت دی عزت ہوندی، میں دو واری ویکھی۔ عورت دی عزت کیتی کرو، چلو۔ اوہدے واری تیری بھین نہیں نکلدی تے اوہنوں وی پھڑ ہن۔ سالیے۔ عورت دی عزت ہوندی ہے بے غیرتو۔ ہاں، دو واری۔ کیتی کرو تسی، ماں پیو دی نہیں کیتی، تاں ہی تے کھجل ہو رہے ہو کمینے۔ اوئے۔ اوئے ہوئے ہوئے۔ آ میرے دو ہی عورتاں ہوندیاں نیں جنہاں نال پیار کرو، جنہاں دی عزت کرو، ہک بیوی تے ہک ماں۔ تے ماں اوہ ہستی ہے جیہڑی انسان نوں اسمان توں تھلے لے آؤندی ہے، ہاں۔ تے بیوی اوہ ہستی ہے جیہڑی تھلیوں اتے لے جاندی ہے۔ اوہ بندہ اونج نہیں مردا، اوہنوں بجلی دے بل مرواؤندے نیں۔ نہیں، ویسے نہیں، ڈانس کون سا ساڈا۔ ہن جیہڑا وی کرنا تسیں کرنا، ساڈی تے جرات ای کوئی نئیں۔ ساڈی اپنی، بس یار مینوں مروا لگے ہو۔ دسو جی کنے؟ کون سا ڈانس، انگلش پسند ہے آپ کو، پنجابی، عربک، کون سا ڈانس دیکھنا چاہتے ہیں؟ اسیں سارا ای ویکھنا تھوڑا تھوڑا۔ اوکے۔ ٹوٹل اک گانا کر دینا۔ تھوڑا جیہا پنجابی، تھوڑا جیہا پشتو، تھوڑا جیہا اردو، تھوڑا جیہا انگلش۔ نہیں، میں پیسے کلے کلے دے لاں۔ سالا جیویں نانا دوہتی نوں سمجھاؤن ڈیا ہوندا نا، اوئے ہوئے، اوئے ہوئے۔ کڈا خوش اے، کڈا خوش۔ ہنے دھی کولوں ذلیل ہو رہیا سی۔ بچیاں نال کرو گے تے اللہ کولوں پاؤ گے، بغیرتو تسیں جنا مرضی کھچو گے، سٹارٹ ای نئیں ہوئے گا۔ اوئے شریف بچی نال۔ اور کون؟ اوہدی میں بھین نال گل نوں جیہڑا تینوں شریف کہوے۔ اوکے، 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 تیری بھین ای کوئی نئیں تے کڈھنا کیہنوں؟ کہہ دے، کہہ دے۔ اوئے فل شریف اے، ایہدی شرافت اینی پھٹکڑی لگدی آ۔ ینگ بچی نوں کہہ۔ اینی پھٹکڑی سالیا گلی بند کرنی۔ تے گلی چ بڑا رکشہ کھڑا کردی آ۔ تسیں میرے نال کلیئر گل کرو جی، مینوں نا گھبراہٹ ہو رہی اے، یقین۔ اچھا، سٹیپ کیہڑا کیہڑا ویکھنا؟ تسیں کوئی وی گانا کر کے میں ٹیسٹ لے سکنا؟ ہاں، لوو، لوو، لوو۔ بیلی ڈانس ایہناں نے پیلی چ کراؤنا۔ بیلی ڈانس کیہڑا ہوندا جی، بیلی ڈانس؟ بیلی ڈانس ہوندا پیٹ والا۔ پیٹ والا کی مطلب؟ پیٹ دی خاطر جیہڑا کیتا جاوے۔ کیہڑا؟ یہ والا۔ ہاں۔ یہ بیلی ڈانس ہے۔ اج تاں فیملی شغل چ پئی اے۔ بڑا بغیرت آدمی اے۔ اچھا۔ جی۔ اس کے علاوہ؟ جی ٹھیک اے، تسیں ساڈے نال ڈن ہو گئے۔ ڈن، لے ایڈوانس دے۔ ایڈوانس۔ ایڈوانس دے۔ کی دیواں؟ ایڈوانس؟ آہو۔ تے اوتھے جاز والے کول منگا۔ او بھائی۔ پیسے ایڈوانس دینے آ بھائی۔ کڑی تاں سب توں سوہنی منگا لئی، پیسے ہے نئیں تیرے کول؟ ہیں؟ پیسے ہے نئیں۔ جے پیسے دینے ہوندے تے تیرے کول آؤنا سی؟ او بے وقوفا، ایہہ صرف اور صرف ساڈا کارڈ چلدا اے، کریڈٹ کارڈ۔ مشین ہے ای یا تیری سلوار چ دیاں؟ مشین ہے ای کارڈ والی؟ لیا کارڈ تے والی مشین کر۔ اوئے، کارڈ والی مشین دیو جی۔ جان۔ تسیں آؤندے ہوئے واپس لے لینا کہ ایہناں نوں میری ضمانت دے دیو۔ نہیں، نہیں جانو، یقین تو کرتے ہی نہیں ہیں۔ میں تہانوں پہلے دیاں گا جی، ٹینشن نہ لو۔ نہیں، نہیں۔ فیر تسیں بعد وچ دینا۔ نہیں، نہیں، آن دی سپاٹ کیش۔ ہیں؟ نا، فوراً موقع پہ پیسے۔ بھائی، پیسے نہ ہون توں پہلاں۔ آؤ فیر میں تہانوں کارڈ چ کڈھا دینا جی، آؤ۔ چلیں، چلیں، بس چلیں۔ شکریہ یار، بہت اچھے، ویری گڈ۔ ایہہ کیہڑا دفتر پایا؟ بھئی دوستو، دوستو، آہ تہاڈا در فٹے منہ ہو جائے۔ بغیرتو، بچی دا دل دکھا دتا، میں اوہنوں جا کے خوش کردا ہاں۔ اس گل دا تاں میرے ذہن چ ہی نہیں۔ میں تے ماما۔ او مینوں معاف کر دے، مینوں معاف کر دے۔ معاف کیتا۔ ماما، او تیرے خاندان تے لعنت۔ او میں ہن کتھے کلا کلا جی لبھدا پھراں۔ کیوں جی؟ میرے نال وی گل کر لو، میں تھتی آں۔ کی نام تیرا؟ شادی۔ اک منٹ۔ کی ہے؟ بھا جی آئے۔ نال بسکٹ لیا دے تے اوہنوں کہو ملتان جانی گڈی۔ ہاں، تو آپ اس سے کیوں شادی کر رہی ہو؟ نہیں تو کیوں شادی کرنی ہے؟ یہ تو بیچارہ بیمار ہو گیا، بڑا ویک، بڑا کمزور ہے۔ کیوں، کیسے؟ اسیں تے ایہدا ہاسپٹل پتا کرن گئے۔ اچھا۔ اوہناں نے ایہنوں سٹینٹ نال ٹنگیا سی، ڈرپ لمے پائی سی۔ میں کہیا، کی ہویا؟ کہندے، بہتی لنگھ گئی، ہن کڈھ رہے ہیں۔ یہ صحیح کہہ رہا ہے؟ یہ تو ایہدے گھر پتر ہویا، اپنی بیوی نوں کہندا، مینوں بول ای پیا۔ ہائے ہائے۔ ہے اک بغیرت۔ گھٹیا ہے، گھٹیا۔ بغیرت۔ راتیں ٹیکا لواؤن گیا وچارا۔ نرس نے تھوڑی جیہی سوئی اندر واڑ کے ٹیکا پچھے کھچیا۔ ایہہ ٹیکے دے وچ۔ ایہہ تاں ہے ای۔ ایہہ پشاور ہوندا سی۔ اچھا، اوتھے کی کردا سی؟ کلینک تے گیا کتے۔ ہاں۔ ایہنے ڈاکٹر نوں کہیا وی نہیں، اوہنے ایہنوں ٹیکا لا تا۔ ایسا چول، چول موٹر سائیکل جا رہیا، ہیلمٹ پایا تے ہیلمٹ دے وچ ای تھک دتا۔ ایہہ کتھے تھکدا؟ موٹر سائیکل تے جا رہیا، ہیلمٹ پایا، موٹر سائیکل تے جا رہیا۔ آہو۔ تے ہیلمٹ پایا۔ ہاں۔ تے ہیلمٹ دے وچ تھک دتا۔ وچ ای؟ نہیں، نہیں، اک منٹ۔ ایتھے آ جا، ایتھے۔ اچھا، جاؤ۔ ایتھے تینوں گل، جاؤ، جاؤ، جاؤ۔ ایتھے تینوں ماحول دی جگت کیتی۔ گل کی اے؟ گل بزی ہو جائے، میرے خیال دکھ کا میٹر ہے۔ گل کی اے؟ موٹر سائیکل تے توں جا رہیا۔ ایہہ تینوں کیویں پتہ لگا بئی جا رہیا؟ میں سڑک تے کھلوتا سی۔ او جگت کیتی تینوں۔ موٹر سائیکل تے جا، موٹر سائیکل تے جا رہے۔ ہاں۔ موٹر سائیکل تے ہیلمٹ پایا، ہاں، تے پتہ نہیں لگا وچ ہی تھک دتا۔ ہیلمٹ کیہنے پایا؟ توں پایا۔ راتی منیا ہی نا۔ کی جمیا میری بھین نے؟ نہیں، اک منٹ۔ نہیں، نہیں، کچھ نہیں ہویا۔ اوتھے آ جا، اوتھے آ جا۔ نہیں۔ ایہدی گل سمجھ۔ اچھا، چلو سمجھاؤ۔ آ جا۔ اردو چ۔ کوئی تھک کا میٹر ہے۔ کوئی بات نہیں، آپ رولا کی ہے؟ یار، تہانوں سمجھ آئی تاں؟ نہیں سمجھ آئی، نہیں سمجھ آئی۔ کی رولا؟ کی ہے؟ تینوں ہیلمٹ دا پتہ؟ نہیں۔ گل کی ہے؟ ہیلمٹ پایا توں، ہیلمٹ پایا۔ ہاں۔ میری بھین دیا پترا۔ اچھا۔ تینوں پتہ نہیں لگا، بھل گیا۔ میں بھل گیا۔ تے ہیلمٹ دے وچ ہی تھک دتا۔ میں؟ ہاں۔ ہیں؟ ایتھے آ جا یار۔ اک منٹ۔ نہیں یار۔ میرا خیال ہے مینوں معاف کر دے۔ گل بھل گیا، میں بھل گیا، بھل گیا۔ گل میں بھل گیا۔ اونتری دیا بھل گیا۔ رولا کی بنیا؟ میرا خیال ہے کہ ایہناں نے ہیلمٹ پاؤنا۔ ہاں، شروع توں، شروع توں۔ کی ہویا؟ کچھ نہیں ہویا، میں بھل گیا، میری یادداشت گئی۔ اچھا، میں موٹر سائیکل تے جا رہیا یار۔ ہاں۔ ایہہ کہنا چاہ رہیا۔ ہاں، ہاں، تے ایتھوں شروع کر۔ تے توں ہیلمٹ پایا۔ اچھا۔ تینوں نہیں پتہ لگا۔ اچھا۔ توں ہیلمٹ دے وچ ہی تھک دتا۔ او جے میں ہیلمٹ پایا، فیر وچ کیویں تھکیا گیا؟ اوہدے اگے شیشہ ہوندا اے، تینوں پتہ نہیں لگا، توں وچ ہی تھک دتا۔ تے تینوں تھک پچ پچ نہ وجی؟ اوئے، نہیں، گل ہی کی؟ ابا! یار میرے پترا۔ ابا جی۔ او میری دھی آئی اے، بھتیجی آئی میری اے۔ آرام، آرام نال۔ ہتھ تے نونہاں والا لا۔ اوئے، او بھتیجی اے۔ ابا۔ میری دھی آ، بھتیجی، میرے بھرا دی دھی۔ چل۔ ہاں، ساڈی بیٹی، چل۔ تے میں جاواں اندر؟ آہو، توں اندر جا۔ میں اندر؟ کوئی گل، میں آ رہیا۔ کلے آؤ گے؟ نہیں۔ نہیں، تن بندے وی بلائے۔ اوئے ہوئے، اندر چل، اندر چل۔ بی بی جی، آپ اندر چلیں، میں پھر ادھر ہی ہوں۔ پتر، تینوں میں اک گل دساں۔ ہاں، کی ابا؟ ایہہ اتے نا سایہ ہو گیا۔ ہاں، اتے تینوں دسیا۔ اتے پورشن۔ ہاں۔ اتے۔ ہاں۔ سایہ۔ اپنیاں اکھاں نال میں دیکھیا پتر۔ چیخ و پکار ہوندی اے۔ ایہو جیہا حال ہویا میرا۔ ایہہ میں تینوں دسنا۔ ہاں۔ ایہہ سیڑھیاں چڑھ کے دیکھ میرا پتر۔ نہ، نہ۔ ایہہ سیڑھیاں چڑھ ذرا۔ ہاں۔ ایہہ نا، دیکھ، گل سن میری۔ اک منٹ، سانوں سائیڈ تے ہو لین دے۔ آ، توں انج کر۔ اک منٹ، میرا بھرا نہ کڈھ یار ابا، آرام نال دس گل کی۔ میں تینوں ایہہ کہنا چاہنا پتر، میں 2-3 دن توں فیل کر رہیا سی کہ اتے چڑیلاں۔ آ، اتے۔ او غور نال ویکھ، کتے تینوں ہنے پتہ لگ جاؤگا۔ میں پوڑیاں چڑھن لگا، سامنے تاں گھوڑے وی آ۔ تے فوٹو اے۔ میں چڑھ کے ابا جی، میں نہیں آؤندا ہوندا اتے۔ ہاں۔ اوئے۔ بھین جی میری تے توں واقف ایں۔ اوئے، گل سن، گل سن۔ میری بھین دی روح پھردی مینوں لگدا اے۔ اک منٹ۔ جی سر جی۔ تسی انج کرو۔ ہاں، ہاں، ہاں جی۔ انج نہیں۔ کوئی انتظام کرو کہ وی کسے طرح۔ اوئے آ جا، اوئے آ جا، اوئے آ جا۔ کی حال ہے جناب؟ ہاں جی، ہاں جی۔ میں کیہا تسی سودا طے کرو، میں آ دیکھ لینا ایہناں نوں۔ تسی گل نبیڑن والی گل کرو، میں آپ جو کہندا ہاں۔ میں آپ ویکھ لاں گا جی، ویکھ لاں گا۔ او بھائی۔ میں کہندا میں جگہ تے پہنچ گیا نا تے اگوں فیر اللہ وارث، ادھر نہیں پتہ لگدا۔ بولو، اوئے۔ او بھائی، کدھر آیا توں؟ کون اے اوئے؟ نہیں، نہیں، عشق کیتا، پیار کیتا، ایڈی کیہڑی گل اے؟ ہاں، صحیح گل۔ ہاں، اسی کدھر جی؟ او میں السلام علیکم بھائی، بھاجی۔ میں گھر دا مالک ہاں، اگر تسی جاندے ہو شاید۔ تسی بھاجی قسطاں تے چپیڑاں نہیں کھاندے؟ میں تیرے تھپڑ بہت برا مارنا۔ کون اے توں اوئے؟ میں اس گھر چ آیا جناب، تسی، سوری، معافی چاہنا، ہے تے تسی وڈے ہو، گل تے تہاڈے نال کرنی نہیں چاہیدی۔ ایہہ کڑی اے جناب۔ اچھا۔ ایہہ کڑی نوں میں کرنا عشق پیار کرنا، ایہہ اتوں چھڈ کے محلہ ادھر آ گئی اے۔ اوئے، تے میری بھتیجی آ، میرے بھرا دی دھی آ اوہ۔ اچھا، اچھا، تہاڈی بھتیجی اے؟ آہو۔ ہاں، تے ایہنوں میں پیار کرنا جناب، دو تن واری ملے وی آں اسی۔ ہیں؟ آہو، ایویں جھوٹ نہیں بولنا، تسیں وڈے ہیگے او۔ اوئے، گھٹیا گل نہ کریں، میں تینوں دس دیاں ایتھے۔ میں اپنے منڈے دے نال اوہنوں ویاہن لگے آں۔ منڈے نال؟ ہاں۔ نہ، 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 چلدی گڈی لئی دی ہوندی اے، چلدی اوہ نہیں لئی دی، تہانوں سمجھدے ہو۔ سمجھدے نا گل؟ تسیں میرے نال پیار کردی، محبت کردی، عشق کردی اے باجی۔ چل، چل نکل ایتھوں، چل۔ کتھے نکلاں؟ چل نکل ایتھوں، چل۔ میں بدمعاش آدمی آں، ڈان آں، مینوں جاندا نہیں توں۔ سنیا نا، میں بزرگ سمجھ کے تیرا لحاظ کرن ڈیا، جاندا نہیں توں مینوں۔ ڈان ایں توں؟ ہاں، ڈان آں۔ چل مار، مار مینوں، مار مینوں، او مار۔ وڈا ہیگا، جا کسے برابر دے نوں لیا۔ دساں فیر کی ہوندا، بزرگ سمجھ۔ کی گل اے، توں مار مینوں نا، میں بزرگ نہیں، چل مار مینوں، مار۔ بزرگ نہیں ہور توں 18 سالاں دا؟ آہ چٹا سر ہویا، آٹا سٹ کے آیا۔ تمیز نال، تمیز نال، اچھا، تمیز نال۔ میں کہندا کی؟ ایہنوں صرف ملا دے، فیر میں پچھ لینا کون اے۔ اوئے، اوئے، چل نکل ایتھوں، چل۔ چل۔ چلا وی گیا۔ بلا دے ایہنوں۔ او ڈرا ای دتا میں پہلے ای۔ ڈرا نہیں بھاجی، پیار کرنے، عشق کرنے وے۔ چلا جا، میرے کول مار نہ کھا لئیں، چل جا، چلا جا۔ تینوں مارے گا۔ تینوں مارے گا۔ ہاں، تیرا میں لحاظ کرن ڈیا، تے میں چلا۔ توں سمجھان ڈیا میں تینوں، میں جاندا نہیں توں مینوں۔ نکلے نا چار ای۔ کی نکلے نا چار؟ چار پٹاکے نکلے کہ نہیں؟ کی کدی کوئی بندہ وی ماریا توں؟ ڈان ایں تے۔ ہاں، بندے بڑے مارے نیں بندے، میں عشق کرنا۔ ہن عشق چ پے کے تے کم چھڈ دتا۔ گل اصل چ ایہہ ہیگی اے چاچا جی۔ ہاں۔ دکھی ہو کے تہاڈے کول آیا۔ ساڈا وی اوتھے پنڈ دے وچ ہسدا وسدا گھر ہوندا سی۔ رونقاں لگیاں ہونیاں چار چفیرے۔ میرے دادا جی، میرے نانا جی، میرے تایا جی، میرے پھپھڑ جی پورے ویہڑے چ بیٹھے ہوندے سی۔ تے سارے نے جدوں بہنا تے اوتھے رونق میلے لگے ہونے۔ توں کاروبار وی کردا سی؟ کاروبار بڑے کیتے جی میں، محنت مزدوریاں کیتیاں۔ میں کہیا گھبراؤنا نہیں، محنت چ کاہدی مزدوری؟ محنت چ کاہدی مزدوری؟ میں ریڑھی لائی بھاجی، ناشتہ لاؤندا رہیا۔ اچھا، اچھا۔ ہاں، ریڑھی تے میں دو پلیٹاں چولاں دیاں بنا کے پہلے دن لائیاں۔ دو؟ میں کہیا ہولی ہولی کم ودھاواں گے نا، اکٹھے لا لئیے، کون ذمہ دار؟ ہاں۔ ریڑھی لے کے میں جا رہیا سی تے ریڑھی کھڑی کرنی، سفر لما سی، جاندے جاندے 11 وج گئے۔ ہاں۔ مینوں بھکھ لگی، اک پلیٹ میں کھا لئی۔ ہاں۔ اک پولیس والا آ گیا، کہندا تیں ریڑھی کھڑی کرنی تے مینوں وی چول کھوا۔ دوجی پلیٹ اوہنوں کھوا کے میں تے چھٹی کر لئی۔ اگلے دن میں، ریڑھی میرے کول سی۔ اچھا۔ میں کہیا فروٹ دا کاروبار کرو۔ ہاں، ایہہ کم ٹھیک۔ میں اوتھے کنو لا لئے۔ اچھا، کنو لا لئے۔ کنے؟ دو۔ میں کہیا ہولی ہولی بزنس ودھاواں گے، سارے پیسے لا دے، کون ذمہ دار اے؟ اچھا۔ دو کنو تے رکھ کے ریڑھی لے کے میں جا رہیا، کوئی خسرا ملیا، کہندا کنو ویچنے ای؟ ہاں۔ میں کہیا ویچنے نہیں۔ کہندا میں خریدنے نہیں، مینوں کرائے تے دے دے۔ اچھا۔ میں کہیا سودا سکا ای، پیسے وی بچ جانے نیں، سودا وی بچ جانا۔ ہاں۔ میں اوہدا خسرے دا شناختی کارڈ لیا۔ اچھا۔ ٹھیک اے، نال۔ شناختی کارڈ کاہدے لئی لیا؟ کنو نہیں سی کرائے تے دینے، لکھنا کی، میں کول اپنے کنو دتے۔ اچھا، اچھا۔ دو کنو مینوں کرائے تے دتے، خسرا کنو ایتھے رکھ تے موت دے کھوہ چ وڑ گیا ایتھے رکھ کے۔ دس یار۔ اُتے جا کے اوہ انج انج کرے، انج۔ میں تھلے کھلوتا، میں کہیا میرا کاروبار نہ ڈگ پوے۔ لیکن خسرا وی کاریگر سی بھاجی۔ اچھا۔ اوہ کنو انج ہووے تے اوہ ایں ہو جائے۔ ایدھر آوے تے ایں ہو جائے۔ بڑا جی مزہ آیا۔ اچھا۔ 5 وجے خسرے نوں موت دے کھوہ چوں چھٹی ہونی سی۔ اچھا۔ 4:30 وجے خسرے دی موت دے کھوہ چ لڑائی ہو گئی۔ فیر؟ اک پینڈو نے اوہدے سینے تے لت ماری، میرا سارا کاروبار پھس گیا۔ میں خسرا لما پا کے اوہدے ڈھڈ توں اپنا ملبہ چکیا۔ فیر میں خسرے دی دھنی تے پیپ لا کے اورنج خسرا پیتا۔ اورنج خسرا بھاجی ٹھنڈا ہوندا معدے واسطے۔ لو جی، فیر ریڑھی میرے کول سی، میں کہیا ہور کاروبار کرو۔ اچھا، اوس توں بعد فیر ہور کاروبار؟ ہاں، میں لنڈے دا کاروبار کیتا۔ میں کہیا لنڈے دا بڑا سیزن اے، لوکی برانڈ ویکھدے نیں، مہنگیاں چیزاں لے جاندے نیں۔ واقعی صحیح گل۔ جتیاں دا کاروبار کیتا۔ واہ، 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 واہ۔ کنیاں؟ ایڈا ڈھیر جتیاں دا لا لیا۔ میں کہیا تھوڑا کھاوے آپ نوں تے بہتا کھاوے گاہک نوں۔ ہاں۔ سودا بہتا ہووے، گاہک نس کے اندر نس کے آؤندا، واہ۔ ایڈی ڈھیری جتیاں دی لائی مارکیٹ چ، کھپ پے گئی، کسے نے بزنس کیتا۔ واہ جی واہ۔ 11 کو وجے مارکیٹ چ وی لڑائی ہو گئی۔ راجو، تیری بھین، اسیں ایتھے بھیناں بناؤن آئے آں۔ اینا سفر کر کے بھین بناؤندے۔ ہور بھیناں بنا دے۔ رومانٹک بھاؤ چ بھین نہیں ہونی چاہیدی۔ Okay, okay. بھین دوروں دور تک نہیں ہونی چاہیدی۔ مجھ سا تجھ کو چاہنے والا، مجھ سا تجھ کو چاہنے والا اس دنیا میں کوئی اور ہو، اللہ۔ دا، اللہ اکبر، اللہ اکبر، اے مرد مجاہد جاگ جا، اب وقت شہادت ہے آیا، اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ اک واری ہور میں مارنی، اک واری ہور مارنی۔ میں تھک گیا سی۔ ایہہ تے ایداں نہیں گزارا ہونا، اٹ پھڑ ایتھوں ذرا۔ او رومانٹک سین کتھے اے؟ اوکے، نال رکھدا۔ او جلدی کرو، لاٹاں دے پٹھے کھچے گئے۔ لاٹاں دے جدوں پٹھے کھچے جان نا، تے ایہناں نوں میں اپنا الو دا پٹھا دیاں گا۔ اوئے! جی۔ نہ چڑھدی گڈھیر تے نہ چڑھدی، اوئے! چھڑیاں دے ٹٹو تے ٹپ۔ چل، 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 کہہ دے اگے۔ ٹپ۔ چل، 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 کہہ دے۔ ٹپدا کیوں نہیں کتے دیا پترا؟ ہاں جی، ہاں جی، ہلو۔ چھڑیاں دے ٹٹو تے ٹپ چڑھدی، بولو تارا را را، بولو تارا را را۔ ڈولی تورے گا بھین دی جی، ویر پیارا ڈولی تورے گا، ڈولی تورے گا بھین دی جی۔ دلوں مار، دلوں ایہنوں۔ ایہنوں اوہ گانا سنا۔ او کوئی وچ نہ پاویں وادھے والا۔ سن، چلن دے۔ یار منا چپ کر سوہنیا۔ اوہو۔ دھیاں دے تن۔ او تینوں ماڑا ہی چک لیا۔ توں اپنیاں دے تن۔ تنن توں پہلے تھوڑیاں تھوڑیاں من۔ چلو، چلو، نصرت صاحب دا، نصرت صاحب دا۔